اللهم كن لوليك الحجة ابن الحسن عسكري عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا دليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وعال محمد وعجل فرجهم مخرجا. মৌলা আট সফরে চেলাম ইমাম হুসাইন মাই সৈয়দা বাবে শাহ শামত নকরি রেন্দো না না জড়ু বরদার বাবা সৈয়দ মোহাম্মদ হুসাইন শাহ এ মেরে মুলতান রান্দা মেরি গরীব সৈয়দ দাদি মেরি বচ্চি বিমার হে ওতে ইলাজ ওয়াস্তে নজর নিয়াজি দেন্দা মেরি বচ্চি দু কপড়ে লায় দেতা মাই সুগার দা মরিজ হাঁ মেরে বদন তে জখম হে সৈয়দা ইমাম হুসাইন দা ওয়াস্তাই মাই না রুকে আয় পায় জো ফল সকদে হো বতুল দা হক নজর আল্লাহ তে নিয়াজ হে হুসাইন اللہ یا رسول اپنی اپنی دعاؤں دی قبولیت واسطے اچھی صلوات پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد للہ الصلاة والسلام على من كان نبيا وآدم بعين الماء والتين صلوا صاحب سیدنا و شفیع ذنوبنا و بالقاسم محمد المصطفی و اشرف الانبیاء و المرسلین اونچی صلوات دعائے مالک کائنات سادات و زامدہ پرخلوص احتمام خرچ خرجات نظر نیاز اپنی خصوصی بارگاہ وچ قبول فرماوے مولا کائنات میرے بھائیاں نوں نال بچیاں دے عزیزاں دے خاندان دے آباد دشاں فرماوے اس عظیم نگری وچ مولا تواڈا ٹرایا منظور تے مقبول فرماوے مولا تواڈے مرحومین دے درجات بلند فرماوے مولا تسا ساریاں نوں چوڑاں دا زوار بنا قصیدہ پڑھدا جیڑا بندہ
इस दुनिया विच असूल और फरू दा पाबंद है जेड़े तुसा शिया बैठे हो शिया सुन्नी दा कोई एड़ा फर्क कोई नहीं जेड़ी फिका ते असा अमल करदे हैं वो फिका है जाफरी है जेड़ी फिका ते सुन्नी अमल करदे हैं वो फिका है हनफी है मैं गलत अदा कर हैरान हो गए हो सारे बोलो वैसे मासूम का फरमान है कि जिथों न पई कटींदी होवे उत्थे हिजरत कर भाई जिथे बंदा मुतमैन न पियांदो होवे भाई पूरी नहीं पी पमदी तो बंदा हिजरत कर जावे हिजरत च अगला मुस्तकबिल रोशन हो तुसा हिजरत करो एक एक कदम अगा पिछो अगा अगा सारे सारे ता बुले सो यार पता है तुहानू क्यों हिजरत करो इन्हें बैठिया बैठिया उठी वांडी लोड़ को ते एडा लंबा चौड़ा काम ही नहीं करना थोड़ा जा हलना जुलना है भाई ओ जेड़ा कोई कड़ा आया खला है कड़ा त्रुट जावे उस बाद वत चंगे भले तुसा बंदे हो उचा बोलो अजादार बैठे हो उचा बोलो माशा पता लगे वाजीवा आबाद रहो तो असा जड़ी फिका ते अमल करदे हैं वो छेवें इमाम नाल मनसूब है ते सुन्नी जड़ी फिका ते अमल करदे हैं ओ फिका हनफिया अबू हनीफा इमाम आजम असल इसका नाम है नौमान बिन साबित कुछ सुन दे बैठे हो बस ये बंदियां वे चाह के तमाशे बना के ते शिया सुन्नी नु सौ सौ मील हिक बे तू दूर कर छोड़े वरना फर्क कोई नहीं जड़ी फिका ते सुन्नी अमल कर देन वो शागिर्दी फिका है जड़ी ते ऐसा कर दे आए वो उस्ताद दी फिका है आबाद रहो सारे बोलो मेहरबानी तो साड़ी जड़ी फिका है जाफरी है छेवें इमाम बादशाह मौला इमाम जाफर सादिक अलैहि सलाम सल्ले अला मुहम्मद इमाम तवज्जो है जनाब मौला दे नाम नाल मनसूबे इस फिका दे दो हिस्से एक हिस्से दा नाम है असूल दूसरे दा नाम है यानी असूल दीन और फरूए जेड़ा बंदा असूल दीन और फरूए दीन दे विच रह के अपनी जिंदगी गुजार रही है ओ बंदा ठीक है तो मैं लफ्ज़ ठीक ते कसीदा पढ़ता हूं पढ़िए ओए जैन पीर अली है ओ इमाम हुसैन तुहानू वस्त रखे आबाद शागरो असा बिल्कुल कायल हैं इमाम हुसैन दी मजले से कोई आवे मौला हुसैन सिर्फ शिया दा इमाम नहीं जेड़ा बंदा इंसान है उसका हुसैन इमाम उन तो मजीद डोरा नु छिकना पो सी बड़ा घर जो होया पुराना तालक भी है पद ही बड़ा छोटी जरीन बड़ा पद है डेरा गाजी खान तू एक ते इस वास्ते मैं कभी जिंदगी च एक काम नहीं किया भाई 11 12 मिनट पढ़दा ते अली पंज हो गई मैं अगर बड़ी थोड़ी मिले सी पढ़ना ना तो 20 22 मिनट पढ़ना
مگر اس مجلس زبیر میں مکمل پڑھ تین انج لگسی بھائی بنگلے والا شاہ گھنٹہ پڑ گیا ایک بار تھوڑی جی توجہ کر اے جیند پیر علی اے او انسان ٹھیک ہے جیند پیر علی اے او آباد رہو چاہیے آباد رہو ہاتھ اونچا کرو سارے حیدری ماشاءاللہ آباد رہو انج بولیندا ہے انج بولنا چاہیے جویں تساں ہن بولے ہو اللہ تانوں رنگ لا آباد رہو سلامت رہو جیویں کمبر فردت سلمان ٹھیک ہے جیویں کمبر فردت سلمان ٹھیک ہے جیویں کمبر انسان خود مختار ہے بزرگ ہے انسان جو چاہے کرے اللہ انسان نو سارے اختیارات دے تے جڑا بندہ ضدی بندے نال بحث کرن والا بندہ دھوتی ہوئی چبل ہوندا بے جڑا ضدی ہوے او دے نال کی بحث اونوں چھڈ دے او ایدے لگا جاوے تے بھاویں ایدے لگا جاوے کوئی ضرورت بالکل نہیں یار ضدی دا مننی البتہ آو تساں شیعہ سنی اسا سارے رل کے ضدی لگدا پیو وے نہ نالو تو اونوں گل ہولے جی سنا چھڑی وے آخر انسان دا بچہ ہے کہہ لے تو ذہن وچ گل آ سکدی آو اسا کوئی بحث نہیں کر دے اسا کوئی لڑائی نہیں کر دے آو تساں تے اسا رل کے سارے گل سنا دے لے آئے فیصلہ خود کر لے سی دین بج دو ہستیاں تے ناز کردا اے پیا ناز کردا اے دین بج دو ہستیاں تے ناز کردا اے پیا ناز کردا اے ہاتھ بے سد ہو ہے دشمن سن کے مردا جڑ جڑ کے مردا فیصلہ اب دسا تو سوچ کے سفیان ٹھیک ہے خود دسا تو سوچ کے سفیان ٹھیک ہے یا خدیجہ سین تے عمران ٹھیک ہے اتا کرو ہاتھ اتا کرو سارے حیدری ماشاءاللہ آباد رہو کوئی طبیعت فریش ہوئی اچھا مولا تو رنگ لاوے ماشاءاللہ جعفری صاحب بھی آ گئے جناب بھائی رضوان حیدر قیامت صاحب
ماشاءاللہ دنیا دی معروف شخصیت بھائی بھی آگے سارے اتنے تے لین لگی رہنی اپن منٹاں دی لین نہیں لاونی بے سمجھا ہے بھی آج پیر دے ہتھی منبر آ گیا ہے لفظ ٹھیک تے قصیدہ کھڑا پڑھدا 23 رجب نوں ایک اعلان ہویا 23 رجب پتہ کتھے مجلس دا نہیں میدان خیبر اے جو تو بت مان کے بہ ویندے ہو نا اکھ نے جھمکے دے تھاں تاری بدی بیٹھے ہوندے ہو اے خدا دے بندے ہو قصیدے سنن واسطے منہ ہون دین منہ اے منہ دسیندا ہے میں قصیدہ سنوں ہاں 23 رجب اچھا میں مجلس کا اعلان کر دینا وہ 29 نومبر 32-35 مٹھان انشاءاللہ او دے ضرور حاضری ہو سی بھائی کامران شاہ راں دا حکم ہے تے اے جڑا میں اعلان نہ دسنا کنا نا 23 رجب اے میدان خیبر وچ ہوئے 23 رجب 23 اچھا بولو 24 رجب نو فتح خیبر ہے نا مولا امیر نے مرا بندر نو مارے آئی تے 23 دی گل ہے شام شام ملے دے سلمان خیمے تو بہر آیا مار کا بیٹھے ہو انہاں کے بیٹھے ہیں تہاڈی منڈین چھڑا بھی ہے 39 دیاڑا ہو گیا ہے ہر شے کھا پی گئے ہو تے ہن گھراں نو انہاں کہ اچھا کوئی خوشخبری اس کے بڑی انہاں کہ کیویں سلمان آدا ہے مینوں حضور آکھیا ہے ونج انہاں سارے ان دس چا کل علم اس نو دے سان جڑا مرد ہو سی ہائے شاباش جڑا انہاں کہ اے مرد تے آونا ہے کل اسا کیا اور خدا دے بندے آ کوئی مننے تے بھاویں نہ مننے اس فتح خیبر تو پہلے انہاں نوں پتہ ہی کوئی نہ ہے جو مرد کیا ہوتا ہے آباد رہو سلمان دا اعلان اللہ دی آواز آئی جبرائیل جی مالک ون میرا پیغام دے تے پلین سرور کو میرے پاک سرور کو ون میرا پیغام دے تے پلین سرور کو راضی بیٹھے ہو اے تانو خواب سنا چلو کیا یاد کرے سو ایک میں تانو خواب سنا دینا تے خواب ہر کہنوں آندے نہ آندے نہ انہیں کرو اوے آندے نہ سارے انہوں آندے نہ کہنوں کوئی خواب کہنوں کوئی خواب کہنوں کوئی خواب اے جتنے ہی سانوں خواب آندے نہ اے سارے خواب خیال ہونا تے جیڑے خواب دی نسبت آل محمد نال ہوئے ہے او حق ہوندا ہے تے او سچ ہو میں خواب دیکھا ہے میں خواب وچ دو گھوڑے دیکھے گھوڑے دو گھوڑے ٹو ہارس دو گھوڑے او دو گھوڑے آپس وچ گفتگو کر رہے ہیں
میں انہوں نے گل سنی پکائی ہے مڑ تن سنا اگر کوئی آ کے کیڑے کیڑے گھوڑے تو انہوں نے میں نام چیسا سانی پتہ لگ گئی سی جو کیڑے کیڑے گھوڑے وہ تھوڑے سنے جانتے ہو سارے ذرا انہیں منہ سونا سونا کرو میں ہستا ہستا تو تمہیں میں ایسا واقعہ سناواں بھی ساری زندگی نہ بھولے اے تن خواب سناواں ہتھ بد کے تن خواب چڑھاوا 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 مہربانی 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 اللہ تو وسطہ رکھے جڑے سنی بیٹھے ہو سنی تو چھٹی جو ساری زندگی واد لیا سبحان اللہ جڑے شیعہ بیٹھے ہو مجلسہ سنتے ہوں منہ بھیڑی رکھو کیا فائدہ ہے مڑے گھر چھوڑ کے گرمی جو آ کے ٹھکے بیٹھے ہو اس کو چنگائی میں لنگر کرنا باہر باہر علی بان اب میاں خدا دے بندے شیعہ دتا ماں دی جھولی تو جو ذکر سنن لگا ہے ہاتھ تیرا ہاتھ جڑا ہے نا ہاتھ ایک گواہی ہے ایک تائید ہے جو ذاکر سچ کھڑا پڑدا ہے اے خواب اشل تے عقاب دا ہے اشل تے عقاب بسم اللہ کیا مولا علی آ گئے دو گھوڑے دی گل ہے باو جی اشل الف شین عین لام اشل اے اشل گھوڑا ہے مولا حضرت عباس دا ساڑھے پانچ فٹ قد ہے اس گھوڑے دا دو رکابہ ایک گھوڑا ہے اور ایسا عرب دے وچ ڈیمانڈر گھوڑا ہے بے ہر قبیلے دا سردار چاہندا ہے اشل میرے کول ہوئے اے مولا غازی دا گھوڑا ہے اس اشل دی پاکستان دے ذاکرہ جو صرف میں وفات پڑی ہے جو اے شام جس اشل دی وفات ہے تے دوسرا گھوڑا ہے عقاب اے عقاب ساڑھے نبی پاک دا گھوڑا ہے حضور دے گھوڑے نے جان دے ہو کرو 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 زور نال سر مارو کرو او جڑے گھوڑے تے حضور سوار ہوندے ہیں کیا نام ہے او دا شاباش عقاب 120 سال عمر ہے عقاب دی کیا فائدہ ہے جڑے سعودی ذاکر نو دو قصیدے تے ڈڈ بند تے علی پنج مینوں کیڑی بیماری ہے جو اخیر مینوں اینک لگ گئی ہے میں پڑھدا تا کئی شے پڑھدا تے جے قوم میرا ایڈا قدر ہی نہ کرے 120 سال عمر رسول دے گھوڑے دی نام اس دا عقاب اے بغیر ماں پیو دے اللہ دے امر نال خلق ہویا ہے ایک پاسے عقاب ہے تے بے پاسے اشل ہے اشل مولا غازی دا گھوڑا تے عقاب ساڈے نبی پاک دا گھوڑا ہویا کیا ہے پہلے اشل بولیا اے میری رات اے میری زین تے بیٹھا غازی عباس شاباش شاباش اوجا بولا اوجا حیدری آپس پاکاں دیاں سواریاں باو جی آپس حال حوال پیاں ونڈے دیاں آپس گلا پی کر دیاں پہلے دل بولیا اے نوکری رات میری زین تے بیٹھا غازی عباس اے گھر میں بھی کوئی نہیں آباد رہو بسم اللہ
مہربانی بس میں راضی ہاں سین تہاڈے تے راضی ہوئے شالا آباد رہو اللہ تہاڈے بچیاں نوں رنگ لاوے ہن میں ڈٹھا ہے جیڑا اشالے مولا غازی دا گھوڑا او سر جھکائے عقاب دے سامنے سر جھکا کے آدھا ہے اسا تے سارے تیرے نوکر ہیں میں اواں اشل مرتجز ہوئے دل دل ہوئے اے سائیں دی جتنیاں سواریاں ہیں تو اسا سارے دا سردار ہے تو جو سید الانبیاء دی سواری ہے تو جو نبیاں دے سردار دی سواری ہے تے اسا سارے دا تو سردار ہے تے نوکراں نوں زیب نہیں دیندا جو سرداراں دے اگوں اپنے کو فضائل کھڑے پڑ دیو میں مگر میں اجازت مانگ کے ایک فضیلت دی اجازت منگنا کہ اشلا دا عقاب نوں تیرے کول اجازت منگنا اجازت دے بس ایک میں اپنی فضیلت اپنی زبانی پڑھنی عقاب دا 100 بسم اللہ تا اشلا دا میرے سامنے ندیلے رحمت دے بلے میری زندگی گزری علماء دے تلے شاباش اوچا بولو اوچا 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 اکیٹ ہجری آئی دا محرم جمعے دا ڈی ڈپارا دا ویلا کربلا دا جنگل تے زخمی حسین بس اتنی میں امید رکھدا ہاں ایڈی اچی ہائے کرے سے پردے دے اندر آئی ہوئی ماواں دیاں دعا کر کے ٹروے سے سجے وے دے بھراواں دیاں لاشاں کھبے وے دے پتراں دیاں لاشاں خود آکھیس میں غریب آ بڑے عزتدار عزتدار میرے سامنے بیٹھے ہو تو قرآن دا واسطہ ہے تو سا میرے گل دا جواب دے وہ بندہ جینون ہی غریب ہوئے نا مرشد جینون جینون غریب ہوئے او بھی دوست احباب چی نہیں بہ کے آتا جو میں غریب ہوں تے ہووے جنت دا مالک تے بہنا دے سامنے آکھے میں غریب ہوں ہائے جی بھلا ہوئی میں کائنات قربان کر دے وہاں میں کہے کہے ٹھجری آئی دا محرم کربلا دا ویرانا جنگل جمعے دا ڈینڈ پارا دا ویلا لاشاں دے وچ بہ کے آ دے لوگو میں غریب مینو 30 سال ہو گئے بھین بھراؤ دی نوکری کر دیا 30 سال جڑی حسین دی غربت مینو سمجھ آئیے دھی حسین دے حسین رانگو پہ کفن ہوئی ہے رسیاں دائے نسگی رسیاں نالی دب ہوئے دے آباد رو آباد رو آباد رو بسم اللہ نوکرا دھی حسین دے حسین رانگو پہ کفن ہوئی مٹیاں وچ رل گئی تصویر حسین شاباش شاباش آباد رہو آباد رہو آباد رہو اللہ تہاڈی ہائے قبول فرماوے میں صرف ایک وین کر کے ختم جے کردا بڑا لمبا پڑ گیا میں سردارا دی ہائے اللہ بچے پیا دین اس جو اللہ دے جہان جو آدم تو لے کے ایدم تائیں دس بغیر اس وہڑے دے کوئی ہور جیڑا وڈا کہہ دیئے کوئی رسیاں نال دفن ہوئے نہیں نہیں میں نے قرآن دی قسم ہے یہ دی رل گئی آباد رہو آباد رہو ساری ساری رات زندان وچ روندی آئی انہاں پوچھا کیوں روندی ہے فرمایا بابا جو نس ملدا بابا ملاوی تے نہ روسی فرمایا نہیں حسین دا سارا ہے کڑیاں لے ہتھاں تے چایا محنت کر کے میں ایک جملہ پڑھتا محنت کر کے اپنی محنت کر کے تو میرے واسطے دعا کرے سے اما روباب
میری بہن کن گئی ہے بی بی آدھی ہے تو دربار گئی ہیں میں موجودہ رٹھا ہے سجاد تو گواہ ہے جدان دا بابا کٹھا ستی نہیں بیمار آدھا ہے ہاں ماں بی بی آدھی ہے یوں موجودہ ہے تو دربار گئی ہیں تیری بہن زندہ انہیں ٹرنا شروع کی تا اولے اولے ٹر دی آئی وینی کریں دی آئی رون دی آئی میں دعا منگ دی رہی ہیں میرا اللہ شل خیر ہوئے سجاد چار چکر لاؤ کے دیوار نال سر لاؤ کے سم بھئی ہے میں تیری پھپی نو نسے مبارک ہوئی جے کو نندر نائیاں دیوں میں کھائی سم بھئی ہے تیری پھپی تلیاں ٹیکے اٹھیاں دیا بھر جائی میں منت منی آئی جدہ معصومہ کو نندر آسی میں سو رکات نوابل پڑھ لیا اگر تیری پھپی نماز پڑھ دی کھڑی آئی تیری بھیڑ تلیاں ٹیکے اٹھیے اکیم اندار بھائی وزا کیا دیا اکبر دا واسطے میں نمار رلائی وے تادی آئی تھاک بھائی آمن قید کھا گئی آباد رہو آباد رہو ماشاءاللہ ماشاءاللہ ان کی دے گئی ایک دا سرانہ بڑھا کے او ستی بھائی جگاؤ بی بی آدھی بڑی کوشش کی تھی نہیں جاگا فرمائے دل نہیں نہیں دسے سو نا جو بابا ملن رہے مت جاگ پوس ماں سران دیا میٹھی معصومہ مکیو یواز آئیے جی اممہ سونی ہائے کی تینے یا بی بی آدھی نیتا دیا میں بابے کان مو جائی اٹھی بابا ملن آئی دیدیاں اکھاں کھلیاں سجے دیاں ظلفاں کھبے دیاں سجے کیا بیٹا سننا ہے تو داڑی ہے جکبر تے غازی دا خون آدھی ہے باکر دواز سی میرے بابے دا سر میرے سینے تے رکھ میں بابے نال دو گلہ کرنیاں اگر میں لکاما میں یزید دا وکیل بننا اگر میں پڑھا تے تو ہائے نہ کرے مطا بی بی نراد ہو جاوی بابے دا مو جم گیا دیے کربلا تو شام دائی نہ موقع ملے نہ تینو حال سنا سکیاں بابا ملے رہے تدید دکھ سن لے شبیر دا سر در پہ دس بچڑا آدھی ہے سارے تو پہلا جڑا دکھ پہ سنے لیا کن تیری تبہ کے سنا کھنر میں چلا رہے آئے دیتے ہی دکھارے آدھا لالی اچ بھجا آئے کن تیری تبہ شاباش کر ہے یار آدھی بھئیے کن تیری تبہ کے سنا کھنر میں چلا رہے آئے دیتے ہی دکھارے حسین دھی جڑا زندگی اچھ آخری دفعہ بولیے او جڑا آخری دفعہ حسین دھی بولیے او دن میں سنا کے جا رہی ہیں جہنے بعد وقت مر گئی ہے جہنے بعد وقت پتہ آخری کیا بولیے سنا بھی دونوں پہلے ستی پہی آئی وقت اٹھی بیٹھی بابے دا سرچا کین کی تس بابا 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 جی معصومہ بابا دس جدہ کربلا ہاں آباد رہو بابا کربلا جدہ تنو شمر اٹھائی دس دس کربلا تیری کل زندگی کتنی آئی حسینہ دے 57 سال آدھی ہے بابا ہی کو سوال ہے جواب دے وقت میں مرونجن ہے بابا اینا 57 سال ہے جتے کدھی 4 سال دی بٹھڑی نٹھی آئی آئے سیدہ دا نہیں اکھی کھول تیرے سامنے 4 سال دی ضعیفہ دے دی ہے بابا میری کمر جھک گئی ہے میری دید مک گئی ہے میرے آرے پاس میں کیس وین دے باب مر گئی ہے ساریاں بیویاں سر دیوال کھولے ہائے معصومہ ہائے سکینہ وین بلند وین باکر دولے بابے دا دامن اب کیا دیا میری پھپھی دے لب ہم دے پین سجاد بھیڑ دے مونال کرنا وے تا بھی پیئے شمران جاوے درد ہماری کون کانے جا ہے خبر میری ناد شاد ویر میں مٹاوے جا کہ مریا جوڑو بسم اللہ بسم اللہ
ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ ਆਬਾਦ ਰਹੋ ਮਤਾ ਮੈਂ ਮਤਾ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਹੱਕ ਗਸਬ ਕਰਕੇ ਜਾਵਾ ਮਤਾ ਮੈਂ ਗਾਸੇ ਬਣ ਜਾਵਾ ਤੂੰ ਘੜੀ ਰੱਖ 10 ਸਕਿੰਟ ਦਾ ਬਾਕੀ ਹੈ ਘਵੇਣ 10 ਸਕਿੰਟ ਦਾ ਕੜੀਆਂ ਲੈ ਹੱਦਾ ਤੇ ਭੇਣ ਦਾ ਮਈਤ ਚਾਇਆ ਜ਼ਿੰਨਾਂ ਨੂੰ ਬਾਹਰ ਆਇਆ ਬਿਮਾਰ ਅਗੂ ਕੁਝ ਸ਼ਾਮੀ ਹੱਸਦੇ ਖੜੇ ਆਏ ਇੱਕ ਸ਼ਾਮੀ ਹੱਕਲ ਮਾਰੀਏ ਕਹਦੀ ਅੱਜ ਤਾਂ ਰਾਤ ਵੱਧ ਗਈ ਆਈ ਕਮਾਰੀ ਝੁਕ ਗਈ ਐ ਕੜੀਆਂ ਦੇ ਹੱਥਾਂ ਤੇ ਕਹਿ ਚਾਈ ਵਦੈ ਓ ਸਿਲਾਕੇ ਦੇ ਇੱਜ਼ਤਦਾਰੋ ਸਾਰੀ ਸ਼ਾਮ ਹਲ ਗਈ ਕਦੇ ਭੇੜ ਦੇ ਮਈਆਂ ਤੇ ਮੱਥਾ ਮਾਰ ਕੇ ਦੇ ਮੈਂ ਗਰੀਬ ਬੇਵਤਨ ਹੈ ਕੜੀਆਂ ਪਈ ਵਦਾ